اللہ دے پاک پیغمبر فرما دینے ایک لکڑی ہے ایک لڑکڑی ہے اللہ پاک نے دے اندر جناب 7 بیماریاں دی شفا رکھی ہے 7 مرضاں دی شفا رکھی ہے نا کیڑی لکڑی ہے صاحب عرض کر دے سونے آؤ کیڑی لکڑی ہے جدی اندر اللہ نے شفا ماں رکھیاں نے ایک لکڑی ہے تے 7 بیماریاں دی شفا اللہ دے پاک پیغمبر فرما دینے او دا نام عود ہندی ہے اس لکڑی دے اندر اللہ نے 7 بیماریاں دی شفا رکھی ہے کیڑیاں کیڑیاں بیماریاں اللہ دے پاک پیغمبر تشریف فرماؤ ایک عورت کا دیئے نا بچہ چکیاں گویا ہے نا بچہ روئی جاندہ ہے روئی جاندہ ہے روئی جاندہ ہے اللہ دے پاک پیغمبر فرما دینے بی بی بچہ کیوں روندہ پہ ہے اللہ دے نبی جی انہوں گلے پہ گے سنتے میں گڑائے دا چک کیا یا فرمایا کینجے چکے ہے سونے ہاتھ دے نال اب بتائے گا کئی بابے لوں کہ جناب گڑا پہ جڑا تے بی بیاں نے توے دی شواد نال گڑا تا چکنا ایدے تو اللہ دے نبی نے منع فرمایا ہے آپ نے فرمایا بی بی کیوں بچے نو تکلیف دین دی پہی ہیں آپ نے فرمایا اس طرح بچے نو تکلیف ایک تے ہاتھ گندہ جراثیم لگے دوسرا سوا ہونج دی جناب تے پھر بچے دے حلق جے انگلی مار کے تکلیف دینا بچے نو رولانا آپ نے فرمایا نا میں محمد اتنا رحیم ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم میرے کولو اپنی امت دے ایک بچے دا بھی رونا برداشت سبحان اللہ میرے نبی دی محبت میرا نبی تیرے نال اتنا پیار کرے تے تو میرے نبی دی من کے نماز نہ پڑھ سکے تو میرے نبی دی من کے سنت عمل نہ کرے سنیا کی کرنا چاہیے آپ نے فرمایا بی بی گل سننا اودے ہندی لے لے اودے ہندی نو کٹ لے کٹن تو بعد جدوں بھی بچے نو گلے دی درد دا مسئلہ بنے گلے دی مرض دا مسئلہ بنے آپ نے فرمایا اودے ہندی چٹا دینا اودے ہندی کھلا دینا اللہ پاک نے اودے ہندی دی اندر گلے دی تمام مرضان دی شفا رکھ دیتی ہے سردی ہوندی پہی ہے گڑے ساڑے خراب ہونے نے کتے بلگم کتے کھانسی کتے جناب کی پرابلم نسخہ میں اللہ دے نبی دا دست دیتا ہے اودے ہندی کٹ لے پیسٹ بنا لے شہد ملا لے زمزم ملا لے صبح بھی کھا لیا کر شام بھی کھا لیا کر اللہ گلے دیاں ساریاں مرضاں دور کر دے گا کوئی گل دی سمجھ آج اسی حیران اس تو بیٹھے ہیں کہ اسی سارے آج سارے حکیم بن گئے اوہ حکیم دا مقام کوئی چھوٹا نہیں جے حکیم لقمان رحمت اللہ علیہ قد دا چھوٹا رنگ دا کاڑا مگر حکمت میرے نبی دے سنت دے طریقے دے مطابق کردہ سی اللہ پاک نے اس حکیم آیا تے میرے نبی تو پہنا مگر شریعت دے مطابق اے حکمت کردہ اللہ پاک نے دی حکمت دنائی اس قدر پسند آئی اللہ نے قرآن دے اندر سورہ لقمان دا نزول فرما دیتا حکیم بننا میں کوئی چھوٹی گل ہے حکیم ہوئے قرآن اور حدیث کے مطابق اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ دے پاک پیغمبر اینڈوال گلہ جاندیاں بھئیاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اللہ پاک نے اودے ہندی دی اندر گلے دیاں تمام مرضان دی شفا رکھی ہے نا اکی اللہ دے پاک پیغمبر فرمان دینے فرمایا میرے پیارے صحابہ کرام فرمایا ذات الجم کیا ذات الجم فرمایا نمونیے دا علاج بچیاں نو نمونیہ ہو جاندہ فرمایا نمونیے دا علاج وڈیاں نو وکیاں نو ہو جاندہ فرمایا نمونیے دا علاج اللہ پاک نے اودے ہندی دی اندر رکھیا ہے اکی اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا جس بندے دی نصیر پھوٹ دیئے نا ناک دی اندروں خون نکل دے نا جناب فرمایا نصیر دا مسئلہ ہے نا فرمایا اودے گندی دا استعمال کرے اللہ پاک نے نصیر دا علاج جڑا ہے نا اودے گندی دے اندر رکھیا ہے اگی اللہ دے پاک پیغمبر فرما دے فرمایا جس بندے نو آنتڑیاں دا مسئلہ ہے پھول جاندیاں سوزش ہو جاندی دردوں لگ پیندی فرمایا اودے گندی استعمال کرے اللہ نے آنتڑیاں دی جناب سوزش دا مسئلہ اے دی اندر
اندر شفا رکھی ہے اللہ اکبر اگے اللہ دے پاک پیغمبر فرما دے چہرے تے چھائیاں پہ جاڑیاں اللہ اکبر چیڑا ڈب کھڑبا ہو جانا فرمایا چہرے دیاں چھائیاں دا جناب شفا اللہ نے اودے گندی اندر رکھی ہے آج اسی کریمہ لبنے آج اسی جناب فیس واش لبنے ویر سونے اے وقتی طور تے چہرے تے رنگ رو پائے گا آنا اگر جان ہے تیرا رنگ صاف ہو جائے چھائیاں ختم ہو جان نماز پڑھیا کر وضو والا پانی سے چہرے تے ملیا کر اور اودے گندی دا استعمال کریا کر اللہ چہرہ بھی چمکا دے گا دل بھی چمکا دے گا کل قیامت والا دن ہوئے گا چہرہ چمک دا ہوئے گا دمک دا ہوئے گا تے رب جنت عطا کر دے گا اللہ اکبر اور اللہ دے پاک پیغمبر فرما دینے عورتوں بندش دا جڑا مسئلہ ہوندہ ہے نا فرمایا ایدہ علاج اللہ پاک نے اودے گھندی اندر رکھے ہے نا اللہ کتنیاں جناب والا بیماریاں دا علاج ایک لکڑی اندر رکھے ہے نا مگر بیماری یہ ساڑھے ملک اندر اللہ جیڑا سنت عمل کرے نا پنساری دے کوڑ کوئی وبا پھیل جائے علاج جناب تشخیص کیتا جائے وہ شائی اسی مہنگی کر دیں یا لب دی نہیں تو یا مہنگی ایڈی ہو جاندی ہے کہ دا ریٹ ہی سمجھ کرونا دے اندر دسیا گیا کہ کرونے دا علاج سنا مکی ہے ایدہ کعوہ پیو تو انشاءاللہ شفا اللہ شاہد ہے مارکیٹ دے اندر وہ چیز انجی شارٹ ہو گئی یا ریٹ یہ نہ کہ بتا دیتا ہے کہ بندے پریشان ہو گئے کہ کرنا ان کی یہ ساڑھی مسلمانی ہے